یہ ظلفوں کی قسم رب جانے ظلفوں کے لیے سبحان اللہ اسی سونا کے نہیں بولو جا سونا ہے نا سونا راکھو ماشاءاللہ کتنی زبان ہے گولڈے دے شہنشاہ دی زبان سبحان اللہ اللہ کے ولی دی زبان کیڑا کو سونا سبحان اللہ ماشاءاللہ آپ انڈیا شہنشاہ گولڈا کے دن بھوک جاندی بدری ماشاءاللہ پڑے صرف کھان واسطے کہ یعنی بھار واسطے یعنی بھاری ہے کہ پھر اسی بننا ہے سبحان اللہ ماشاءاللہ جنہیں دیکھیا ہوئے منوئی دس سکتا ہے بے شاء اللہ ماشاءاللہ من پوچھئے حضور دی ماں کو سبحان اللہ امی آمینہ رضی اللہ تعالیٰ عنہ پر پوچھئے کہ تیرا لال کیڑا کو سونا سبحان اللہ باپو جو سبحان اللہ سبحان اللہ
جدو میرا لال پیدا ہوئے جدو میرا لال دی ولادت باساد ہوئی تو میرا لال جمے جدو آمینہ فرما دیا جدو میرا بچہ پیدا ہویا اللہ نے ایسا نور زہر فرمایا سبحان اللہ کی پیدا فرمایا نور زہر فرمایا ایسا نور ظاہر ہوئے ایسا نور ظاہر ہوئے آپ فرما دیا نے ایسا نور ظاہر ہوئے میں اس نور دے ذریعے کیسوں کے سراد محل بیٹھے کیسوں کے سراد محل بیٹھے کیسوں کے سراد محل بیٹھے میں کہنا بیریا ہزارہ میلہ دی جنا ملک شام دے محل بیٹھے کدے ذریعے اگر نبی دے نور دے ذریعے میں کہنا جس رحمان ہے نبی دا نور دیکھیا اللہ نے اکھاں نو اتنی طاقت دے دیتی کہ ہزارہ میلہ دی مسافت دے اکھاں پیاں ویندیاں نعرہ تکبیر نعرہ حیدری آ میری ہزارہ میلہ دی مسافت دے اکھاں پیاں ویندیاں نے او بیلیاں ماں جس نور دے ذریعے او ہزارہ میلہ دی دوری تو کیسوں کسرا دے محل بیوین دیئے ایدے ماں دیاں اکھاں دے عالم ہے او بیلیا جڑا نور والا ہے ایدے نور دے ذریعے کھنو شان ملی ہے جڑا خود نور والا ہے سبحان اللہ سانو ایتے دیکھ سکتا ہے کہ نہیں آنکھ دے دیکھ سکتا ہے یہ ماں حضور دے نور دے ذریعے کیسو کسرا دے محل دیکھ سکتی ہے تے میرا مدینے ماہی پہ ہے سنے دلوں لیکن وہ کے بیٹھا بھی دیکھ سکتا ہے وہ دے واسطے دوری وہ دے واسطے مشکل ہے نہیں ہاں میرے لگ پاک نبی دی امی جانا دے نور ظاہر ہوئے ایسا نور ظاہر ہوئے اس نور دے ذریعے میں کیسو کسرا دے محل ویکھے نے جدو میرا محبوب پیدا ہوئے جدو میرا لال پیدا ہوئے ایسا نور ظاہر ہویا ساری کائنات روشن ہو گئی ایسے کہنا میری جو اماں جی نے میرے نبی دا نور ویکھے ہوئے تے ایو نہ کرنیا سبحان اللہ علی نے کیا بولنا یار چاہنا مجھے بولنا یار سونا آ گیا اور ماہی آ گیا ایک کھڑا کر کے بولنا یار چاہنا سونا آ گیا ماہی آ گیا میری امی جان فرمانیاں نے چاہنا آ گیا سونا آیا بنا دے بیڑے سونا آیا مجھے بنا یار سونا میں جانا بیلیا گراما ناما نبی دیا ناتن انپور ہو جاوے کئی مولوی ہوں دن وقت نانا بولیا جنا بولیا جنا بولیا جنا میں کہنا بیلیو توڑا برا کر دینے آج نبی دیا ناتا پڑھ دے پہنے پتہ ہے میں نو امال پلے نہیں نمازہ پلے نہیں ذکر اسکار پلے نہیں بیلیا ہو سکتا ہے کہ یہ چاہے گھڑیاں اس نبی دا ذکر کر جانے تیرے کم آیا ایسے واسطے ذکر کرائی آنا او بیلیا کر قیامت آلے دن ایک ذکر سارے کم آ جاوے مل کے بلے یار چاہنا سونا آیا میرا آمینہ دے بیڑے سونا آیا آمینہ دے بیڑے لٹ کے لے گئی حلیمہ کبھی کبھی کر لے مدے سونا آیا
یار جس نبی دے نور دے صدقے ماں دیاں اکھاں نوں اے شان ملی اسلا دے محل ویکھے نے اس نور والے سونے نبی نوں محمد آندے نی سونے نور والے محبوب نو محمد آندے نی میرے نبی یہ کہ شان دے غور کر خدا دی قسم میرے آقا دی محبت وچ غرق ہو جا ایسا غرق ہو دی میاں او بیلیاں دی نبی دا خالق حسین مرے تے لوکاں دے دلوں سبحان اللہ اے نو میری موت لے لنی لوکی آندے پھر اللہ اے جب مر موت بھی لینی تے ایسی موت آوے کہ پچھلے یاد کرن یار نبی نال بڑا پیار کرنا سبحان اللہ ہاں کہیں دن جیوے کنر شاہ صاحب جبریل نبی کے استاد تھے جبریل نبی دا استاد ہاں